أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد أبا أحد أبا أحد من رجالكم ولكن رسول الله ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول أبا ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله شيء عليما ولكن رسول الله وخاتم النبي يا أيها الذين آمنوا اذكروا الله
ذكرا كثيرا أما نذكر الله ذكرا كثيرا يا صدق الله العظيم دروش مل کے پڑھ لو صلی اللہ علیک یا یا رسول اللہ وسلم عليك يا حبيب الله بس ہن سونا جان وی دے بس ہن سونا جان وی دے تیری سب تو اچھی شان سونا بس ہن سونا جان وی دے تیری سب تو اچھی شان سونا تیری ہو کج میں رما رل دی کی کہن گے جگ دے خان سونا او کی کہن گے جگ دے خان سونا تے مسئلہ کلا اے نامیں دس دینا اے میرا مکے کس در جان سونا پھر مندیاں کس در جان سونا مل کے پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ کیڑے در سے جاندے اے سارے سوالی کیڑے در تے جاندے اے سارے سوالی
جے محبوب تیرا دوارا نہ ہوندا کیویں کوئی سنبھلدا بھلا وچ غماں دے کیویں کوئی سنبھلدا بھلا وچ غماں دے جے محبوب تیرا سہارا نہ ہوندا کیڑے در تے جاندے اے سارے سوالی ادب نال چھکے تے سورج نبی نو قسم رب دی کہندا سیا کے اثر تے اے ادب نال جھکے تے سورج نبی نو قسم رب دی کہندا سیا کے اثر تے میں ڈب کے کدی وی اے اثر تے نہ آوندا جے محبوب تیرا اشارہ نہ ہوندا کیڑے در تے جاندے اے سارے سوالی اور گدا تے گدا نے اے گدا مانو چھوڑو اے سب بادشاہ نے آقا تیرے در دے منگتے جڑے منگتے نے اس در دے مل کے سبحان اللہ کہہ دے او گدا تے گدا نے او گدا مانو چھوڑو اے سب بادشاہ نے آقا تیرے در دے منگتے تسی جے نہ منڈ دے اے خیرات آقا کسے دعویے تھے گزارا نہ ہوندا کیڑے در تے جاندے اے سارے سوالی